الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم
من حمده ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس بما قدمت ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون يا أيها الذين آمنوا اتقوا الله اے ایمان والو اللہ دی ذات کولوں ڈر جاؤ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ ہر ایک جان دیکھے اس نے کل واسطے اگے کی کچھ بھیجیا ہے وَاتَّقُوا اللَّهَ اللہ کولوں ڈر جاؤ ان اللہ خبیر بما تعملون یقیناً اللہ خبر رکھن والا ہے جو کوئی تسی کر دے ہو ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی رات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 28ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورت الحشر اللہ رب العالمین نے اس مبارک آیت دے اندر ہر مسلمان نو خبردار فرمایا ہے کہ جو بھی دنیا دے اندر نیکی کر رہا ہے عمل کر رہا ہے سوچ سمجھ کے عمل کرے اس واسطے کہ ہر انسان نو او دے ہر ایک عمل دے بارے سوال ہونا ہے پوچھا جائے اور شریعت نے پابند کیتا ہے کہ دیکھو اگے کل واسطے رب دی ملاقات واسطے کیڑی چیز بھیج رہے ہیں یعنی اس آیت دے اندر اللہ تعالی نے سانو اعمال دی حفاظت دا حکم دیتا ہے کہ نیک عمل کر دے ہو اللہ دی توفیق نال کر دے ہو برائی تو بچ دے ہو اللہ دی توفیق نال بچ دے ہو اور اس تو بعد پھر نیک اعمال جڑے کر رہے ہو انہاں دی حفاظت واسطے بھی اللہ کولوں سوال کردے رہیا کرو تے ڈردے رہیا کرو کہ کوئی ایسا عمل نہ کر سکو کہ جیڑا تواڈے کیتے ہوئے اعمال نو برباد کر دے
تہاڈی زبان چوں کوئی کلمہ ایسا نہ نکل جائے کہ جدے نال تہاڈیاں سابقہ نیکیاں جیڑیاں جمع کر بیٹھے ہو اے برباد ہو جان، اور زندگی دے اندر دل دے اندر کوئی ایسی وڈیائی نہ لے آوے آجے کہ جیڑی رب دی ذات نو پسند نہ ہوئے تے تواڈے تے رب ناراض ہو کے تواڈے کیتے عمل تواڈے کولوں چھین لین۔ بعض دفعہ انسان دل دے اندر یہ بات لے ہوندا ہے میں بڑے عمل کیتے نے، میریاں بہت زیادہ نیکیاں نے، ایسی بات کدے بھی انسان ذہن دے اندر نہ لے آئے کہ میں بڑا کچھ کر بیٹھا ہوں، بلکہ رب کولوں ڈردیا ہویا جو بھی عمل کر رہا ہے اے دے اتے راضی ہو جائے کہ جو رب نے مینوں توفیق دیتی ہے میں کر رہا اے محفوظ ہو جائے، وگرنہ قیامت دے دن بڑے بڑے ایسے انسان آ جان گے۔ قرآن نے بیان کیتا ہے کہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، ایسے انسان بھی آؤں گے دنیا دی اتے عمل کر کر کے تھک چکے نے، لیکن رب دی ناشکری کردے رہے، عمل دی توفیق رب نے دیتی ہے لیکن رب دا شکریہ ادا نہیں کیتا اپنی نیکیاں دے اتے، بلکہ اپنا کمال سمجھ دے رہا ہے۔ تے رب العالمین نے فرمایا عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، بڑے بڑے نیکیاں دے پہاڑ لے کے آن والے بھی قیامت دے دن جہنم دی طرف چلے جان گے۔ اللہ خبردار کر رہے نے، تے رب العالمین نے اعلان فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اللہ تے ایمان لے آن والے ہو ڈر جو رب دی ذات کولوں تقوی اختیار کر لو۔ کی مانا اگر نیکی کیتی ہے تے تاں ہی رب دا شکر ادا کرو، اگر تسی کسے برائی تو بچ گئے ہو تے تاں ہی رب دا شکر ادا کرو۔ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے پیغمبر علیہ السلام دے سامنے بیٹھے ہوئے تے پیارے نبی علیہ السلام دے فرامین سن رہے نے بڑی توجہ نال بڑے غور دے نال۔ اچانک رب دے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، آقا فرماتے نے من یاخذ انی ہؤلاء الکلمات فیعمل بہن او یعلم من یعمل بہن۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ کیڑا خوش نصیب ہے میرے کولو چند باتاں یاد کر لوے آپ بھی اونا تے عمل کرے تے اگے لوگ جڑے عمل کرن والے نے اونا نو بھی سکھا دے وے۔ چند باتاں دا ذکر کیتا، من یاخذ انی ہؤلاء الکلمات، کون ہے جڑا میرے کولو اے کلمے یاد کر لوے، انہاں کلمیاں دے اندر دنیا آخرت دی پلائی موجود ہے۔ تے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جدو یہ بات سنتے نے جلدی جلدی اگے ہو گئے، عرض کرتے نے آنا یا رسول اللہ، اللہ دے پیغمبر علیہ السلام جی میں انہاں یاد بھی کراں گا، میں انہاں تے عمل بھی کراں گا تے اگے لوگاں تک بھی اے کلمے پہنچا دیواں گا۔ کنا پیار سی اس بندے نو حدیث دے نال، اس وجہ تو حدیث نال قرآن و سنت نال پیار دی وجہ نال جان دے ہو اللہ نے جناب ابو ہریرہ رضی اللہ عنہ کنا مقام دے دیتا ہے۔ حدیث نال محبت دی وجہ تو پیارے نبی علیہ السلام نے دعا فرما دیتی، آقا فرماتے نے میرے اللہ اللہم احب ابا ہریرہ
آقا فرماتے نے میرے اللہ میرے ابو ہریرہ نال محبت کر لے وَأَحِبَّ مَن يُحِبُّ أَبَا هُرَيْرَةَ اللہ جی جیڑا بندہ میرے ابو ہریرہ نال محبت کرے گا اللہ انہوں بھی اپنا محبوب بنا لے. کیسی دعا. اللہ ابو ہریرہ نو اپنا محبوب بنا لے تے جیڑا بندہ ابو ہریرہ نال محبت کرے گا اللہ انہوں بھی اپنا محبوب بنا لے. اللہ اسی اس بات تے گواہ اسی اعلان کرنے ہاں ربا اسی ابو ہریرہ نال بھی محبت کرنے ہاں. اللہ تیرے نبی دے ایک ایک صحابی نال محبت کرنے ہاں. پیارے پیغمبر علیہ السلام نو عرض کیتا ہے آقا جی میں یاد کراں گا تے فرماتے نے فآخذ بیدی میرے سونے حبیب علیہ السلام نے میرا ہاتھ پکڑ لیا فعدہ خمسان میرے ہاتھاں دیاں 5 انگلیاں دے اوتے 5 چیزاں سونے نبی نے گن دتیاں. اے 5 چیزاں نے 5 اے دے اوتے اسی عمل کر لئیے انشاءاللہ دنیا آخرت سمر جائے گی. ان 5 چیزاں دے اندر دنیا دی عزت بھی موجود ہے. ان 5 چیزاں دے اندر قبر دے اندر بھی سکون مل جائے گا. ان 5 چیزاں تے عمل دی وجہ نال میدان حشر دے اندر عزت مل جائے گی. ان 5 چیزاں دے بدلے دے اندر اللہ تے او دے رسول دی رضامندی نصیب ہو جائے گی. 5 چیزاں نو ذہن چ بٹھا لئیے. پہلی بات بیان فرمائی آقا فرماتے نے ابو ہریرہ میری نصیحت نو یاد کرنا. تیرے دل دے اندر ہر بندے دے دل چی خیال ہوندا ہے کہ میں بہت زیادہ رب دا عبادت گزار بن جاواں. اسے واسطے جمعے پڑھنے ہیں, اسے واسطے 5 ٹائم نمازاں پڑھنے ہیں, اسے واسطے مسجداں چ حاضری دینے ہیں, اسے واسطے پیسہ خرچ کر کے مکے مدینے دا صبر کرنے ہیں کہ اسی رب دے عبادت گزار بن جائیے. پیارے نبی علیہ السلام نے فرمایا عبادت گزار بنن واسطے جدی عبادت دنیا تے محفوظ رہے, جدی عبادت قبر دے اندر کام آوے, جدی عبادت حشر دے اندر سائے دا ذریعہ بن جائے, جدی عبادت حشر دے اندر نجات دا ذریعہ بن جائے, جدی عبادت سونے نبی دے حوض کوثر تو پانی دا ذریعہ بن جائے, او کیسی عبادت ہے او دی شرط نبی علیہ السلام نے بیان فرما دی. کیا کی فرمایا پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا پیارے ابو ہریرہ اتق المحارم تکن عابد الناس. پیارے ابو ہریرہ جے تے تو رب دا عبادت گزار بننا چاہنا ہے تے اللہ دیاں حرام کردہ چیزاں نو چھڈ دے. کیسی پیاری بات دسی ہے کہ پیارے ابو ہریرہ اتق المحارم اللہ نے جیڑیاں چیزاں حرام کیتیاں نے سارے نو چھوڑ دے تے نتیجہ کی نکلے گا تکن عابد الناس. پیارے ابو ہریرہ ساری دنیا تو وڈا تو عبادت گزار بن جائے گا. ظاہری طور تے معمولی چیز نظر آ رہی ہے کہ اسی آگے اسی حرام نہیں کھاندے, اے دے حرام دے قریب نہیں جاندے, لیکن اے دے اندر خالی حرام کھانا مراد نہیں. ہر چیز جیڑی رب نے حرام کیتی ہے اے دے اندر جھوٹ بھی حرام ہے, اے دے اندر غیبت چغلی بھی حرام ہے, اے دے اندر بہتان بازی بھی حرام ہے, اے دے اندر ماں باپ دی نافرمانی بھی حرام ہے, کسے دا حق کھانا بھی حرام ہے, کسے ہمسائے نو تنگ کرنا بھی حرام ہے, اللہ رب العالمین دیاں حداں نو توڑنا بھی حرام ہے, اور ملاوٹ کرنا بھی حرام ہے, کسے دے حق دے اتے ڈاکہ ڈالنا, اے ساریاں چیزاں حرام کر دیتیاں نے رب العالمین نے. فرمایا میرے ابو ہریرہ انہاں ساریاں چیزاں کولوں بچے گا تے پھر تو رب دا عبادت گزار بن جائے گا.
نتیجہ کی نکلے گا؟ ابو ہریرہ تیری عبادت بھی مقبول ہو جائے گی. پچھلے جمعے عرض کیتا سی کہ کئی انسان بڑیاں بڑیاں نیکیاں کرن دے باوجود اپنے ماں باپ دی نافرمانی دی وجہ نال جہنم دی طرف جا رہا ہے. کئی بندے دنیا دی اتے بڑیاں بڑیاں نیکیاں کرن دے باوجود دنیا دی اتے جھوٹ بولیا تے تامی رب دے غضب دے حقدار ہو گئے. پیارے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ، حضرت سعد رضی اللہ عنہ ایک کون صحابی نے پیارے پیغمبر علیہ السلام دے رشتے دے اندر ماموں جان لگ دے نے تے بیٹھے ایک دن تے سونے نبی دی خدمت دے اندر نے عرض کر رہے نے اللہ دے نبی جی ادعو اللہ، سونے حبیبہ اللہ کولو میرے لئی دعا کر دیو. ایک فرمایا کادی دعا کرانی دے؟ اللہ کولو دعا کرو کہ میں مستجاب الدعوات بن جا. جیڑی دعا میری زبان چو نکلے عرشاں والا ادو ہی قبول کر لوے. کنا پیارا مطالبہ کیتا ہے تے پیارے پیغمبر علیہ السلام نے ایک کوئی بات فرمائی ہے. پیارے سعد اطیب مطعما کا تکل مستجاب الدعوات. سونیا جدو تو کھان پین لگے تے سوچ لیا کر جڑا لقمہ میں اپنے منہ دے اندر ڈالن لگا، جڑا پانی دا گھٹ میں اپنے منہ دے اندر ڈالن لگا، آیا حلال دے کہ حرام دے؟ آقا فرماتے نے اطیب مطعما کا، سونیا اپنا کھانا پینا حلال دا کر لے، تیری ہر دعا رب قبول کر لین گے. اے بنیاد بنیاد حلال کھان والا جڑا بندہ زندگی دی اندر حرام دے لقمے کولوں بچ گیا، حرام دے لباس کولوں بچ گیا، اے دی ہر ایک دعا بھی قبول ہو جائے گی تے اے اللہ دے نزدیک عبادت گزار بھی بن جائے گا. جے نہ بچیا حرام کولوں، نہیں محفوظ رہا تے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا من اکل لقمۃ الحرام لم یتقبل له عمل 40 یوما. پیارے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک لقمہ حرام دا کھاندا، ایک لقمہ آقا فرماتے نے ایک لقمے حرام دی وجہ نال اللہ نے 40 دن دی عبادت دی برباد کر دیتی ہے. اے عبادت گزار حرام خور کیویں بنے گا؟ اللہ دے پیارے نبی علیہ السلام نے مزید وضاحت فرما دیتی. تبرانی دی روایت ہے، آقا فرماتے نے ایک بندہ ہو جس بندے نے لباس خریدیا ہے، بہترین لباس پایا ہے، آقا فرماتے نے بے اشرات دراہم 10 درم دا کپڑا خریدیا ہے، 10 درم دا لباس خرید کے جسم تے پہن لیا ہے، وفیہ درہم ربن، اور دے اندر 9/10 حصہ حلال دا ہے. 10 درم دے اندر انج سمجھو 1000 روپے دا سوٹ سوایا ہے اور دے اندر 999 روپیے حلال دے نے تے 1 روپیہ حرام دا آ گیا. اینے لباس پہنے انج سمجھو احرام بن لیا، احرام خریدیا، احرام بن کے مکے نو ٹر پیا. تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جنی دیر تک ایک کپڑا اے دے جسم دے اتے وے اللہ دی کوئی بھی عبادت قبول نہیں کرن گے. 1 روپیہ وچ حرام دا شامل ہو گیا. 1 روپیہ
اے عبادت گزار کیویں بنے گا؟ شرط لائیے، سوچو اگے کی بھیج رہے ہیں۔ اللہ تعالی کہندے نے بل تنظر نفس ما قدمت لغد، سوچ لے انسان جیڑی نیکی کر رہے ہیں یہ نیکی ہے بھی کہ نہیں، قبول بھی ہوئی ہے کہ نہیں۔ دیکھ اپنے اعمال نو کہ تیرے کولو کوئی ایسا عمل تے نہیں ہو گیا جدی وجہ نال تیری اے نیکی کیتی ہوئی رب دی عدالت رد کر دیتی جائے گی۔ بڑے بڑے رد ہونے نے، خبردار کیتا قرآن نے اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پہلی بات دسی ہے اتق المحارم، جیڑی شے نو رب نے حرام کر دیتا ہے اے کولوں بچ جاؤ، چلو دور نہ جاؤ۔ ایمانداری نال دسو گالی حلال ہے کہ حرام ہے؟ حرام کر دیتی ہے گالی شریعت نے۔ اج مسلمان ہے 5 ٹائم دا نمازی بھی ایڈی ایڈی گال کردا ہے تے پھر آندا ہے سبحان اللہ میں نماز پڑھ کے آیا۔ گالی نو اللہ دے پیغمبر علیہ السلام نے حرام کیتا ہے، اور صحابہ کہندے نے ساری زندگی اللہ دے نبی علیہ السلام نے کدے کسے نو گالی نہیں دیتی، کدے زبان چوں گالی نہیں دیتی۔ گالی دا طریقہ 2 طرح دا ہوندا ہے، ایک ہوندا ہے غصے نال تے کئیاں نو عادت ہوندی ہے پیار نال۔ کہندے نے نبی علیہ السلام نے نہ کدی گالی دیتی ہے، اللہ دے رسول اسلام نے انساناں نو گالی دینی تے دور دی بات ہے، سونے نبی نے کدے کسے حیوان نو بھی گالی نہیں دیتی۔ اج مسلمان زبان گندی کر رہے ہیں، اپنی زبان دی حفاظت کرو۔ ارے کتنا بڑا جرم ہے، کتنا بڑا جرم ہے زبان دی حفاظت نہ کرنا۔ صحیح مسلم دی روایت ہے، پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا میرے صحابہ غور کرو، اللہ دی عدالت دے اندر اس زبان دے بارے سوال ہو جائے گا۔ ایک صحابی نے اللہ دے پیارے نبی علیہ السلام کو سوال کاری دیتا، آقا جی اِنَّا لَمُؤَاخَذُونَ بِمَا نَتَكَلَّمُ بِهِ، سونے حبیبا کئی دفعہ کئی باتیں زبان چوں نکل جاندیاں نے، کیا یہ مواخذہ ہوئے گا، پکڑ ہوئے گی؟ تے سونے نبی نے کی اعلان فرمایا، آقا فرماتے نے وَحَلْ يَكُبُّ النَّاسُ عَلَى مَنَاخِرِهِمْ، میرے صحابہ قیامت دے دن کئی بندے ایسے بھی آؤں گے بڑیاں نیکیاں لے کے آئے نے، لیکن اللہ دی عدالت دے اندر انہاں دی زبان دی ترش زبانی دی وجہ نال، انہاں دی بد زبانی دی وجہ نال میرا رب انہاں نوں نک دے بل کسیٹ کے الٹیاں کر کے جہنم تے بھیجے گا۔ اج زبان نو سنبھال لو، چھڑ دیو گالی گلوچ، اپنی زبان دی حفاظت کر لو۔ پیارے پیغمبر علیہ السلام دے امتیاں، سونے نبی نے کدے کسے سواری نو، کسے جانور تک نبی علیہ السلام نے گالی نہیں دیتی۔ اج انسان نو گالی دے رہا ہے، اولاد سکے ماں باپ نو گالی دے رہی ہے، کنی بد نصیب ہے اولاد، وڈیاں نو گالی دے رہے ہیں۔ پیارے پیغمبر علیہ السلام نے اس واسطے فرمایا، پیارے ابو ہریرہ اتق المحارم، جیڑیاں چیزاں میرے رب نے حرام کیتیاں انہاں کول بچ جا، تکن عابد الناس، ساری دنیا نالوں بڑا عبادت گزار بن جائے گا۔ پہلی بات یہ دسی ہے تے دوجی بات کی فرمائی ہے، آقا فرماتے نے برزا بما قسم اللہ لک تکن اغنى الناس، جے دنیا دے اندر بڑا وڈا مالدار بننا چاہنا ہے تے رب دی تقسیم تے راضی ہو جا۔ ورزا بما قسم اللہ لک،
جو اللہ نے تیری قسمت کے اندر کر دیتا ہے راضی ہو جا. غربت آ گئی ہے تاں کہ اللہ تیرا شکر ہے. مالداری آ گئی ہے پھر بھی رب دا شکر ادا کر. جے رب نے صحت دے دیتی ہے رب دا شکر ادا کر. جے کسے ویلے بیماری آ گئی تے تاں وی رب دا شکر ادا کر. کیوں؟ مومن واسطے صحت بھی رب دی نعمت ہے. مومن تے بیماری آ جائے تے رب دے بدلے چ دے گناہ معاف کر دیندے نے تاں وی رب دی رحمت ہے. مومن نو کاروباری خسارہ آ گیا تے تاں وی رب نے دے گناہ معاف کر دیتے نے. نیکیاں دے دتیاں نے. اور سونے نبی نے اتوں تک فرما دیتا ہے مومنا کدی رب دا شکوا نہ کری. تکلیف آ گئی ہے صبر کری. تے آقا فرماتے نے مومن نو کنڈا بھی چب جائے نا سی کردا ہے تے رب ایدی بھی نیکی عطا فرماتے نے. او رب ساڈا اتنا مہربان رب ساڈا. تے کی فرمایا ورزا بما قسم اللہ لک. ورزا بما قسم اللہ لک. اللہ نے جو تیری قسمت کر دیتا راضی ہو جا کدے شکوا نہ کری. وڈے وڈے لوگوں دیا کوٹھیاں نہ دیکھی. اللہ دی ذات نے اگر تینوں سائیکل دے دیتا ہے تے موٹر سائیکل والے نو نہ دیکھی. کنوں ویکھی؟ آقا فرماتے نے انظروا الی من اسفلکم. جڑے تسی تے سائیکل تے سوار ہو او بھی نے جڑے پیدل چل رہے نے تے پیدل چلن والے رب دا شکر ادا کرن او بھی تے ہیں نے جنہاں دے قدماں چلن دی طاقت نہیں زمین تے کسیٹ کے چل رہے ہیں. جو رب نے تقسیم کیتا او دے تے راضی ہو جائے. کدے اپنے مالک دا شکوا نہ کرے. جے وڈیاں وڈیاں کوٹھیاں والے ویکھدے ہو تے قیامت دے دن نو یاد کر لے. فرمایا ول تنظر نفس ما قدمت لغد. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا غریبوں پریشان نہ ہویا جے. غربت دے اندر رہن والے ہو کسے نو ایک ٹائم کھانا ملیا کسے نو نہیں ملیا انہاں نو نہ ویکھیا جے. جڑے وڈیاں وڈیاں سواریاں کوٹھیاں دے اندر رہن والے آقا فرماتے نے اے میرے غریب امتیو تسی امیراں نالوں 500 سال پہلے جنت چلے جاؤ گے. اللہ دی تقسیم ہے نا. امیر حساب دے اندر پھسے نے. اللہ آندے نے ایدا بھی حساب دے. اینے مربع زمین میں تینوں دیتی اینا دا حساب دے. اینا جو آجری پیداوار آئی ہے ایدا بھی حساب دے. ترمذی دی حدیث ہے. سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ ہی روایت کرتے نے کہ سونے نبی نے فرمایا قیامت نو 5 چیزاں دا سوال ہوے گا. آدم دے بیٹے دے قدم ہل نہیں سکن گے اس جگہ تو جنی دیر تک 5 چیزاں دا جواب نہیں دے گا. انہاں دے وچوں ایک بات آقا نے فرمائی ان مال ہی. 10 مال کتوں آیا سی؟ اگر سوال ہوئے گا این انفقہ اے مال خرچ کتے کیتا سی تو جدے کول شاید کوئی نہیں آیا رب دی عدالت اللہ میں آ گیا. اللہ نے جا میرے محبوب دے جھنڈے تلے کھڑا ہو جا. سونا میرا نبی جنت دی طرف جان لگا. جاؤ تسی جنت دے اندر میں اینا دا حساب آپے لے لینا. اللہ دی تقسیم کے کدے شکوا نہیں کرنا. راضی ہو جانا کہ ربا جو میری قسمت کر دیتا ہے میرے مولا میں تیرے تے راضی ہوں. اور جدو اے ذہن دی اندر بات آئے گی تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا تکن اغن الناس. جڑا رب دی تقسیم تے راضی ہو گیا اے نالوں وڈا کو مالدار ہے ہی کوئی نہیں. مالدار تے او بندہ بنیا کہ جڑا رب دی عدالت آندے ہی رب اندر جا جنت چلا جا. اے مالدار ہے کہ گڈیاں والا مالدار ہے. اے مالدار ہے کہ کوٹھیاں والا مالدار ہے. او حساب دین دیا ایک ایک پائی دا.
اینو رب آندے نے جا میرے محبوب پیغمبر دے جھنڈے تلے جا کے کھڑا ہو جا. تے تیسری بات کیڑی فرمائی؟ آقا فرماتے نے وَأَحِبَّ لِلنَّاسِ مَا تُحِبُّ لِنَفْسِكَ. ابو ہریرہ جیڑی شے اپنے لیے پسند کرنا ہے او اپنے مسلمان بھرا واسطے پسند کرنی. یہ کی ہوئے گا؟ تکن مسلمہ، تو اللہ دا سچا مسلمان بندہ بن جائے گا. جدو جو اپنے لیے پسند کرے وہی مسلمان بھراواں واسطے پسند کریے. دیکھو ذرا گریبان سے چاٹی مار کے آیا ساڈا عمل ہے اس بات دی اتنے کہ جو اسی اپنے لیے پسند کرنے ہیں مسلمان بھائیاں لیے بھی پسند کرنے ہیں. نتیجہ صفر. اپنی طرف خیال ہے، اپنے مسلمان بہن بھائیاں دا، رشتے داراں دا، غیر رشتے داراں دا، مسلمانوں دی کوئی فکر نہیں. کدی وہ بھی موقع سی قرآن نے کیا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. صحابہ اکرام اپنی بھوک تے برداشت کر لے سن لیکن اپنے مسلمان پائی دی بھوک برداشت نہیں سی کردے کہ میری خیر ہے انہوں دے دیو، میری خیر ہے انہوں دے دیو. جدوں این صورت حال سی تے نتیجہ اے سی اللہ آسمان تو قرآن نازل کر کے صحابہ دیا تعریفاں کر دیں گے. اور چوتھی بات کی فرمائی، فرمایا احسن الی جارک تکن مومنا. اگر کامل مومن بننا چاہنا ہے تو اپنے ہمسایہ دے نال نیکی کریا کر، اپنے ہمسائے نال نیکی کریا کر. کسے دے مومن ہون دی نشانی ہے کہ من کان یؤمن باللہ والیوم الآخر. جیڑا بندہ اللہ تے آخرت تے یقین رکھدا ہے، ایمان رکھدا ہے، او دے لئی شرط ہے کی کرے؟ اپنے ہمسائے دا خیال رکھے، زیادتی نہ کرے، گالی نہ دے دے، اور دی چیز نہ چوری کر لوے، ادھر نیکی کرے. پیارے نبی علیہ السلام نے فرمایا، ترمذی کی روایت ہے، ما زال جبریل یوصینی، کہ جبریل مینوں بار بار آ کے رب دا حکم سنا رہے سن کہ سونیا اللہ دا حکم ہے ہمسائے نال چنگا سلوک کرو. آقا فرماتے نے میں تے ڈر گیا کہ وراثت دا حصے دار بھی نہ ہمسایا بن جائے. اینی نصیحت کیتی ہے جبریل نے تے سونے نبی نے اتوں تک فرما دیتا ہے مالدار ہمسائے تے غریب ہمسایاں دا خیال رکھیا کرو. آقا فرمایا کرتے سن. سیدہ عائشہ صدیقہ طاہرہ طیبہ مطہرہ رضی اللہ عنہ جدو کسے ویلے گھر دے اندر گوشت پکانا نا اما جی نو آقا فرمایا کرتے عائشہ رضی اللہ عنہ پانی زیادہ کر لو، شوربا زیادہ کر لو، ہمسایاں دے گھر بھی بھیجنا ہے. اینی پابندی کیتی، اینی پابندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. اور فرمایا اگر ہمسایاں دے گھر غربت ہے تے تانوں اللہ نے توفیق دیتی ہے تے فرمایا انہاں دے گھر بھی خیال رکھیا کرو، اللہ تبارک و تعالی دی رحمتاں دا نزول ہو جائے گا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایتھوں تک پابند فرما دیتا ہے، فرمایا تواڈے مومن ہون دی نشانی اے وے کہ ہمسایاں نال اچھا سلوک کرنا. نبی علیہ السلام دے دور معاملہ پیش آ گیا سی. ایک صحابی نے عرض کر دیتا آقا ساڈے ہمسایاں دے ایک خاتون ایسی ہے نفلی روزے بڑے ہی رکھ دی ہے، ہر ویلے مصلا بچھا کے بیٹھی ہوندی ہے، نفل پڑھتی رہتی ہے، صدقہ خیرات بھی بڑا کر دی ہے، لیکن سونیا ایک دے اندر خرابی پائی جاندی ہے. غیر انہا توزی جیرانہا، اپنے ہمسایاں نو بڑا دکھ دیندی ہے. تے سونے نبی نے فرمایا ہیا فی النار، او دے روزے نمازاں تک پیدا نہیں دیں گے، او بی بی جہنم دی طرف جائے گی. سوچئے. دوسرا صحابی اٹھے آقا اللہ دا شکر ہے
ساڈے ہمسائے چ ایک بی بی ہے، صدقہ پورا ہی کر دیے، نفلی روزے بھی پورے ہی رکھ دیے، تے پھر نفلی نمازاں بھی پوری ہی پڑھ دی، کچھ زیادہ نہیں پڑھ دی، لیکن لا توزی جیرانہا، سونیا بیوہ ہمسائے بڑے سخی نے، تے فرمایا ہی فل جنہ، اگر دنیا تے جنتی خاتون دیکھنا تے انہوں جا کے دیکھ لو۔ اے 4 چیزاں ہو گئیاں، تے 5ویں چیز فرمائی لا تکثر الضحک، ابو ہریرہ زیادہ ہنسنا نہیں، ان کثرت الضحک تمیت القلب، جنہ زیادہ سوگے دل مردہ ہو جائے گا، اس واسطے پیارے نبی علیہ السلام نے زیادہ ہنسن تو بھی منع فرما دیتا ہے۔ اور کی فرمایا وَابْكِ عَلَىٰ خَطِیئَتِکَ، تنہائی چ بہ جا کرو، اکیلے بہ جا کرو، تے اپنے گناہ یاد کر کے نہ رب اگے رو کے تے معافی منگیا کرو۔ فرمایا زیادہ ہنسن نہ چہرے دا نور ختم ہو جائے گا۔ اور فرمایا پیارے نبی علیہ السلام نے کہ زیادہ ہنسن نال اللہ دی رضا نہیں ہوندی، بلکہ اللہ دے سامنے وَابْكِ عَلَىٰ خَطِیئَتِکَ، اپنے گناہاں نو یاد کر کے رویا کرو، رب دی رحمت دا نزول ہو جائے گا۔ بلکہ بہت بڑے محدث گزرے نے، حضرت ربی بن حراش رحمہ اللہ سیدنا علی رضی اللہ تعالی دے شاگرداں چوں سن، بڑے محدث سن، بڑے نیک آدمی۔ ایک دن شاگرداں نے شکوہ کیتا، استاد جی اینی دیر تو تہاڈے کول حدیث پڑھ رہے ہیں، تہانوں کدی ہسدیاں نہیں ویکھیا سی۔ ہوندا نا اج کل تے کلاساں دے اندر استاد خود بھی حافظ کے تے شاگرداں بھی احساسا کے ٹائم لایا کرتے ہیں، کلاساں تے دور دیاں رہ گئیاں، ساڈے جمعے دے خطبے برباد ہو گئے، ساڈیاں واعظاں جلسے برباد ہو گئے، اللہ دا خوف دلان دی بجائے ایسیاں باتاں کر کے عوام نو انسان سا کے جلسے ختم ہو جاندے نے، لیکن ایک ذرہ برابر چیز پلے نہیں پیندی۔ حضرت ربی بن حراش رو پے، حدیث پڑھا رہے نے، حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم، امام مسلم نے، امام نووی نے شرح مسلم دے اندر بھی ذکر کیتا ہے، ترمذی دے راوی بھی نے۔ تے کی کہنے لگے میرے بیٹیو، ہساں گے اس دن جس دن میرا رب کہہ دے گا جا ربی میں تینوں معاف کر دیتا، اس دن ہساں گے۔ اج ہسن دا کی فائدہ، گناہاں دیاں پنڈاں سر تے چکیاں نے کھادا سی، ہساں گے اس دن جس دن میرا رب کہہ دے گا ابشروا بالجنۃ التی کنتم توعدون، جدو ملک الموت آئے گا روح قبض کرنے واسطے تے رب دے فرشتے آ کے کہیں گے ابشروا بالجنہ، میرے بیٹے حسن دا ادن مزہ آئے گا جدو رب جنت دا ٹکٹ عطا فرمان گے۔ امام نووی نے نقل کیتا ہے، فرماندے نے واقعہ تھا جس دن حضرت ربی فوت ہوئے سن تے چہرہ انج مسکرا رہا سی کہ ہن ہی ہس پین گے، کیوں؟ اوہی آخری ٹائم تے جڑا مومن نو رب نے کہا ابشروا بالجنہ، مومنا دنیا تو جا رہے ہو، سامنے جنت دا دروازے، خوش ہو جا، تے مومن اس ویلے خوش ہو جاندا ہے، ملک الموت روح قبض کر لیندا۔ اس واسطے بھائیو 5 چیزاں دے اوتے عمل کریے، اے ہوئی نتیجہ بل تنظر نفس ما قدمت لغد، کہ اسی اگے کی بھیج رہے ہیں، اپنے اعمال دی فکر کریے، اپنے اعمال دی حفاظت کریے۔ اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔